کیویں پڑھنا میں؟ صبغت اللہ حسن صاحب، ساری زندگی تیرے راہواں تے اساں اتھرو کیر کے کے کرساں۔ واہ، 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 کافیہ میر سلطان صاحب، واہ۔ نالے ہجر دے ڈونگھیاں بھنوراں وچ من اپنا گھیر کے کے کرساں۔ ہائے، ہائے، ہائے۔ تے زاہد صاحب، اساں کملیاں وانگ شریکاں وچ او ساہ نت نت ہیر کے کے کرساں۔ بہت اچھا۔ جداں تساں سلطان نوں ملنا ہی نہیں، اساں گھگھیاں پھیر کے کے کرساں۔ واہ جی واہ۔ کیا بات۔ میر سلطان صاحب، کدے وگ گئے وقت حیاواں دے۔ واہ واہ۔ کدے وگ گئے وقت حیاواں دے، بندے گھر گھن آندن غیر اے، رب دا قہر اے۔ واہ جی واہ۔ پئی عزت لٹیندی بچیاں دی، رہیا کوئی محفوظ نہ شہر اے، رب دا قہر اے۔ بے شک۔ تے بے حسی دے صفت الدور دے وچ، اے دھیاں جمن مریندن فیر اے، رب دا قہر اے۔ تائیں زلزلے تے سیلاب آندن، کدے یار کرونا لہر اے، رب دا قہر اے۔ واہ جی واہ۔ دوہڑا جی کہ جیویں مکھن تے گھیو لئی نور خدا دا بندے رڑکاں رڑک چھڑیندن۔ واہ واہ۔ جیویں مکھن تے گھیو لئی نور خدا دا بندے رڑکاں رڑک چھڑیندن، انجے پھل دی غرض توں بوٹیاں نوں بکھ پانی چھڑک چھڑیندن۔ واہ واہ واہ۔ جیویں طائر اس دور دے رستم ہند گھر آئے نوں جھڑک چھڑیندن، پئے جیڈے ہی مال پیارے ہوون سائیں، او کئی تڑک چھڑیندن۔ واہ واہ، واہ واہ۔ مکرر، مکرر۔ واہ واہ، واہ واہ۔ جیویں مکھن تے گھیو لئی نور خدا دا بندے رڑکاں رڑک چھڑیندن۔ واہ واہ واہ۔ انجے پھل دی غرض توں بوٹیاں نوں بکھ پانی چھڑک چھڑیندن۔ کیا بات۔ جیویں طائر اس دور دے رستم ہند گھر آئے نوں جھڑک چھڑیندن۔ واہ واہ۔ پئے جیڈے ہی مال پیارے ہوون سائیں، او کئی تڑک چھڑیندن۔ واہ جی واہ، واہ، کیا بات۔ کیا بات، کیا بات۔ جیڈے شوقاں دا وت رکھے ون، جلے ول لوڑاں پون بھائی۔ کون ایسا کتھے بھلدے نے بیلی بچپن دے۔ واہ۔ جیہڑے جان توں پیارے ہوندے۔ واہ جی واہ۔ دو چار دیہاڑے زندگی دے جنہاں نال گزارے ہوندے۔ واہ جی واہ۔ تے بندے سجن دی ٹیک تے چائی رکھدے نے، دکھ جتنے ہی بھارے ہوون۔ واہ۔ اوکھے ڈنگ سلطان کٹی ویندے نے، لجپال سہارے ہوون۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ امیر سلطان صاحب، تینوں شوق آ ٹھاٹھ تے چڑھتل دا، پگ سر تے بنھ شن بیٹھے۔ واہ جی واہ۔ واہ، واہ، واہ۔ با تینوں شوق آ ٹھاٹھ تے چڑھتل دا، پگ سر تے بنھ شن بیٹھے۔ ہتھ چھوڑ کے توں لجپالاں دے، کر پاگل پن شن بیٹھے۔ واہ۔ تے تینوں صفت السید سمجھایا ہا، اے گلاں انہاں دیاں من شن بیٹھے، باہیں نپ کے شوق توں غیر دیاں، باہیں اپنیاں بھن شن بیٹھے۔ واہ، واہ۔ دوہڑا استاد امیر سلطان صاحب، تہاڈے واسطے تاں نواں، کیونکہ میں مشاعرے چ پڑھا، تسی غالباً استاد ہو نا۔ کہ لڑ لگن توں پہل غریباں دے لے تک حالات نے جھا کے۔ واہ، واہ، واہ۔ اسی طائر دھکیندے ڈنگ پئے آں، حقہ اپنا آپ بھکا کے۔ واہ، واہ، واہ۔ اور لڑ لگن توں پہل غریباں دے لے تک حالات نے جھا کے، اسی طائر دھکیندے ڈنگ پئے آں، حقہ اپنا آپ بھکا کے۔ واہ، واہ۔ ساڈے کوئی نہیں بنگلے نوکر چاکر، پانی کوئی نہیں دیندا پا کے۔ واہ، واہ۔ ساڈے ویہڑے بکھ پئی نچدی اے، میڈا دلبر گھنگرو پا کے۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ صفت الحسن اگے دوہڑا سنا گیا۔ جی، جی۔ چنگا۔ پاک دیدارن، ہن مشاعرہ دی نظر۔ بھائی مکا کوئی نہیں، دور جہالت دا کوئی منے یا نہ منے۔ واہ، واہ جی واہ، واہ۔ واہ جی واہ۔ اساں ویکھے الٹے کم پئے ہوندے نے ہر پاسے ون پونے۔ واہ جی واہ۔ تے ایہہ وکھری گل ہے، بھل گیاں نوں لاوے رب سلطان چا بنے۔ واہ، واہ۔ صفت الحسن صاحب۔ جی، جی۔ دھیاں جمن تاں گولیاں مار چھوڑیندے نے، عجب اتنے نقل دے۔ واہ جی واہ، واہ جی واہ، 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 واہ۔ پگاں بنھ کے منصف بن گئے ہن، انصاف دا چج شج کوئی نہیں۔ واہ واہ۔ پگاں بنھ کے منصف بن گئے ہن، انصاف دا چج شج کوئی نہیں۔ بے جرم سزائیں پئے دیندے ہن، رہ صفت الجج شج کوئی نہیں۔ جی، جی۔ تے سنگی آپ مریندے ہن سنگیاں نوں، جی، جی۔ او رہی سنگت دی لج شج کوئی نہیں۔ ہن بوچھن گل وچ آ گئے ہن، رہ سر دے کج شج کوئی نہیں۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ دوہڑا۔ جی، جی۔ ساڈے پیارے بھائی نوید رم جھم سٹوڈیو دے پروپرائٹر آف نوشہرہ، اور اک معاشرے دی گل ہے۔ ساڈے حساب وچ اج کل تے لوک پڑھائی کریندے نے نوکریاں واسطے، لیکن اوریجنل پڑھائی دا مقصد ایہہ ہے کہ بندیاں اتنا شعور آ سکے بھئی کسے نال گل کیویں کرنی، جی ہاں، بالکل۔ دعا سلام کیویں کرنا، اصل مقصد تے ایہی ہویا۔ اس ہک ضمن وچ دوہڑا بھئی، گلاں وال نہیں ہوندا گل گل وچ، جیہڑا گل نوں جھول نہ سگے۔ واہ، واہ۔ معقول الفاظ دی ترکڑی تے بن منصف تول نہ سگے۔ اور ستھی تہر پنچایت اچ نہ مندا، سچ اندر دا گول نہ سگے۔ واہ، واہ۔ کیہڑا فائدہ ایہو جہیاں ڈگریاں دا، بندہ چج دا بول نہ سگے۔ واہ، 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 واہ۔ تہر مکرر۔ بھئی، استاد امیر سلطان صاحب، گلاں وال نہیں ہوندا۔ بے شک۔ گل گل وچ جیہڑا گل نوں جھول نہ سگے۔ واہ، واہ۔ معقول الفاظ دی ترکڑی تے بن منصف تول نہ سگے۔ اور ستھی تہر، او ستھی تے کے فائدہ جیہڑا اندر دی گل ہی نہ کر۔ ستھی تہر پنچایت اچ نہ مندا، واہ، واہ۔ سچ اندر دا گول نہ سگے۔ کیہڑا فائدہ ایہو جہیاں ڈگریاں دا، بندہ چج دا بول نہ سگے۔ واہ جی واہ۔ واہ۔ زید فاروق صاحب، ہکا وطن وی ہووے تے وت پنج پنج ہفتے بندہ کر ملاقات نہ سگے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ نوید، ہکا وطن وی ہووے تے وت پنج پنج ہفتے بندہ کر ملاقات نہ سگے۔ کیویں ڈنگ پئے نبھدن زندگی دے، پچھ گچھ حالات نہ سگے۔ واہ۔ واہ جی واہ۔ تے ہووے شہر وی ہک سلطان دوہائیں دا، چھٹی ونڈ صدمات نہ سگے۔ اس فون نوں جیب وچ کے رکھنا ہے جے بندہ کر گل بات۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ ایہہ خصوصی ڈوہڑا عوامی گلوکار غلام شبیر حیدر واسطے خصوصی ڈوہڑا۔ جی ہاں۔ با ہووے بخت تاں کہیں مسکین دے دل تے نفرت دا ماریے پچھ نہیں۔ واہ، پچھ نہیں۔ ہووے بخت تاں کہیں مسکین دے دل تے اے نفرت دا ماریے پچھ نہیں۔ جداں اپنا اندر صفا ہووے، اکا کہیں دی وڑیے کچھ نہیں۔ واہ۔ تے سدے منصف صفت پڑ دے وچ اے وا دیونا پوندا ہچھ نہیں۔ کسے ٹھیک سیانے آکھیا ہے، رچھاں باجھ مریندے مچھ نہیں۔ ڈوہڑا جی کہ ہک لسری کھا گئی ساری زندگی، کوئی سر دا جوڑ نہ لدھا۔ واہ، واہ، واہ۔ ہک لسری کھا گئی ساری زندگی، کوئی سر دا جوڑ نہ لدھا۔ جیندا ہتھ اڑیا اے، اسے ڈھان دا سوچا اے، اس گل دا تروڑ نہ لدھا۔ واہ جی واہ۔ اور واہ پیاں تے راہ پیاں علم ہوندا اے، سکھ بخت دا موڑ نہ لدھا۔ مینوں اج تائیں تہر حلالیاں دا اکا بالکل کھوڑ نہ لدھا۔ بہت اچھا، کیا بات، بہت اچھا، بہت۔ واہ۔ بہت۔ طاہر صاحب بھائی، چنگی ٹکری آ سنگت امیراں دی، اوکھے ویلے سٹ نوں گیا۔ واہ جی واہ۔ ہک منٹ وچ پچھلے قدماں تے سنگی مخلص ہٹ نوں گیا۔ تے اتوں لدھا مطلب دا بیلی بھیڑ دے ویلے، او جڑاں مڈھوں تائیں پٹ نوں گیا۔ اتوں بہت سلطان سلامت آئی، وچوں جگرا پھٹ نوں گیا۔ پھٹ نوں گیا۔ میرے